چارے یار حضور دے اے بابے گل کیتی جاندا چارے یار حضور دے چار گوہر او سب ایک تھی ایک چرندڑے اینی پائی فدا کر کے جنگ کافر آدے او کیتے بند کفار دے او دند لینی ابو بکر عمر آئے آئے طریقہ ویخ بابے دا سلیقہ ویخ بابے دی ترتیب ویخ آندہ اے سید بھی آندہ میں نہیں آندہ پیا اے سید وارثہ سرکار آخ دینے بے پہلے آندے نے ابو بکر عمر عثمان و علی ابو بکر عمر عثمان و علی آپ اپنے گنی سہندڑے اینی وارث شاہ مدد چار یار دیجی آئے ملا سید آندہ پیا عالم آندہ پیا وارث شاہ مدد چار یار دیجی وارث شاہ مدد چار یار دیجی وارث شاہ مدد چار یار دیجی او ربا بخش لئی پھیلے تو مند ریلی وارث شاہ مدد چار